اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے مسلمان بھیناں تے بھراواں تے بزرگاں نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی دتی توفیق نال میں ایہہ چھوٹی جیہی کوشش کر رہی ہاں کہ میں پنجابی زبان وچ آسان طریقے دے نال انہاں بھیناں تے بھراواں نوں اپنے رب دا پیغام سمجھاں، جیہڑے کہ زیادہ پڑھے لکھے نہیں ہے، جیہڑے نہیں سمجھ سکدے، خود نہیں سمجھ سکدے یا اوہ اردو وچ نہیں سمجھ سکدے یا کسے وی طریقے نال انہاں نوں مشکل پیش آندی ہے، تے میں آسان الفاظ وچ اور بہت ہی آسان طریقے دے نال انہاں نوں کوشش کراں گی، اپنی پوری کوشش کراں گی کہ انہاں نوں اچھے طریقے نال میں اپنے رب دا پیغام سمجھا سکاں۔ اور اس دے واسطے میں سارے بھین بھراواں نوں میں دعوت دینی ہاں کہ تسی اس میرے چینل نوں سبسکرائب کرو اور دن وچ 15-20 منٹ کڈھو تے اپنے رب دے پیغام نوں سمجھنے دی کوشش کرو، تاکہ تہانوں وی پتہ چلے کہ رب تہاڈا تہاڈے نال کتنی محبت کردا ہے اور تہاڈے رب نے ہر اک چیز توں تہانوں آگاہ کیتے۔ لیکن پتہ ہونے دے باوجود اسی پتہ نہیں دوسریاں راہواں تے بھٹکنے آں پئے۔ تے سارے مسلماناں نوں چاہیدا ہے کہ اپنے رب دی طرف لوٹ آون، اپنے رب دے کلام دی طرف لوٹ آوو۔ قرآن پاک اک رہنمائی دی کتاب ہے، اور اگر تسی ایہدے تے عمل کرو گے تے تہاڈی دنیا وی سنور جائے گی اور آخرت وی سنور جائے گی۔ اور سارے انسان سکون دی تلاش وچ، سکون دی تلاش وچ مارے مارے پھر رہے، لیکن سکون تے صرف رب دے ذکر وچ ہے۔ رب دا ذکر جیہڑا اوہ تہاڈے دلاں نوں سکون عطا کرنا ہے۔ اس وجہ نال تسی اپنے رب دے ذکر دی طرف، اپنے رب دے پیغام دی طرف، اپنے رب دے کلام دی طرف سارے ٹائم نال آ جاؤ تے اینوں سمجھ کے تے اوہدے تے عمل کرنے دی کوشش کرو۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔